السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کردا کہ بالکل خیر خیریت نال ہووو گے۔ پوری دنیا دے نال نال، جس طرح سارے دوستاں نوں پتہ ہے کہ ساڈے ملک دے وچ وی کرونا جیہڑا ہے، ایہہ وائرس آ گیا ہے۔ اللہ خیر کرے، رب خیر کرے۔ تے ایہدے لئی سارے دوستاں نوں ایہی گزارش ہے کہ زیادہ توں زیادہ احتیاط کرو۔ خاص طور تے ساڈا کیونکہ اک پنجابی کلچر ہے، اک بندہ بیمار ہوندا ہے، 100 بندہ جیہڑا ہے، ٹبراں دے ٹبر اوہدی عیادت نوں ٹر جاندے نیں۔ عیادت جیہڑی اگر کوئی فرض کرو نہیں کرن جاندا تے اوہدے لئی بڑی ماڑی گل سمجھی جاندی ہے۔ اگر کوئی بندہ فوت ہو جاندا ہے تے ایہہ تے خیر ساڈے پورے اک ملک دا وی ایہہ اک ہے کہ اوہدے جنازے وچ زیادہ توں زیادہ لوک شرکت کردے نیں۔ لیکن جیہڑی موجودہ صورتحال ہے، ایہہ بڑی ڈفرنٹ ہے، بڑی مختلف ہے اور ایہنوں سمجھن دی بڑی لوڑ ہے۔ اس ویلے بہت زیادہ حساس جیہڑا ہے مسئلہ چل رہیا ہے، اس نوں بالکل لائٹ لین دی ضرورت نہیں ہے۔ ساڈے ایتھے مسئلہ ایہہ ہے کہ جس ویلے دے کرونا دا مسئلہ چل رہیا ہے، ساڈے زیادہ تر لوک کرونا دے حوالے نال جگتاں مار رہے نیں، اوہدے نال مذاق کر رہے نیں، اس نوں مذاق دے طور تے لے رہے نیں۔ ایہہ بالکل وی مذاق دے طور تے لین والی گل نہیں ہے۔ چائنا جیہڑا ہے سپر پاور، کوئی اوہنوں مندا ہے یا نہیں مندا، لیکن اوہ سپر پاور ہے۔ اس ویلے اگر دیکھیا جاوے تے معیشت دے حوالے نال یا پوری دنیا دے وچ جیہڑی اوہدیاں انڈسٹریاں لگیاں ہوئیاں نیں، یا امریکہ نوں اگر معاشی طور تے اگر کسے نے ٹکر دتی ہے تو چائنا ہی ہے۔ لیکن جس ویلے کرونا دی وبا اوتھے گئی تے پورے دا پورا ملک جیہڑا ہے، اوہناں نے سارے دا سارا کم کار چھڈ کے صرف اس جیہڑی آزمائش ہے، جیہڑی بیماری ہے، اوہدے نال نبڑن لئی، اوہدے لئی لگ گئے۔ اسے طرح فیر پوری دنیا دے وچ چلا گیا۔ یورپ دا اک ملک ہے اٹلی، جتھے ہے، اٹلی دے وچ بہت زیادہ موتاں ہوئیاں نیں چائنا توں بعد۔ اسے طرح فیر ہور بہت سارے ملک نیں جتھے چلا گیا۔ ساڈا پڑوسی ملک بھارت ہے، اوتھے چلا گیا ہے، ایران دے وچ ہے، افغانستان دے وچ ہے، اور بدقسمتی دے نال فیر ساڈے ملک دے وچ وی ہے۔ لیکن ساڈے ایتھے لوک اس نوں بالکل سیریس نہیں لے رہے، سنجیدگی نال اس نوں نہیں لے رہے۔ چھوٹے بچیاں نوں سکولاں دے وچوں چھٹیاں دتیاں گئیاں تے بچے سارا دن باہر کھیڈدے رہندے نیں، اکٹھے رہندے نیں۔ ایہہ کوئی پتہ نہیں ہے کسے اک بچے نوں ہو گیا، اوہدے کولوں باقی بچیاں نوں ہو جائے گا اور اوہ بچے فیر جس ویلے گھر جان گے تے پورے ٹبر نوں ہو جائے گا۔ کوشش کرو دوستو، اس حوالے نال اس چیز نوں سنجیدگی نال دیکھو، اس بیماری نوں لائٹ نہ لو، اس وبا دا مقابلہ کرن لئی سنجیدگی نال سوچو اور ماسک جیہڑے نیں، کوشش کرو، اگر کوئی بیمار دوست ہے، کیونکہ ایہہ جراثیم اک دوسرے توں جاندے نیں، ماسک دا وی استعمال کرو۔ ویسے تے جیہڑے ڈاکٹرز وغیرہ نیں، اوہ ایہی دسدے نیں کہ جیہڑا متاثرہ شخص ہے، جیہڑا آلریڈی اس وائرس توں متاثر ہووے، صرف اوہ ماسک استعمال کرے، جیہدے کر کے، کیونکہ نارملی ہر بندہ ہن ماسک استعمال کر رہیا۔ دکاناں توں ماسک غائب ہو گئے نیں، جیہڑے میڈیکل سٹور نیں اوتھوں ماسک غائب ہو گئے نیں، کجھ ماسک غائب کر دتے گئے نیں تاکہ مہنگے کیتے جا سکن۔ ایہہ اک ماسک ہے جیہڑا کہ اچھے والے کپڑے دا بنیا ہویا ہے ایہہ والا، اور ایہدے اندر والی سائیڈ تے تسی اگر دیکھو تے بڑا زبردست قسم دا ایہدے لگا ہویا ہے، جالی جیہی لگی ہوئی ہے، بڑی نرم جیہی۔ ایہہ تقریباً 50 توں 100 روپے دے وچکار وچکار مل جاندا ہے۔ ہن دا مینوں نہیں پتہ کہ ریسنٹ ایہدا ریٹ ودھیا ہے یا گھٹیا ہے یا کی ہے۔ ایہہ تقریباً 50-60 روپے دا یا 100 روپے دے درمیان درمیان ایہدی قیمت ہے۔ ایہہ استعمال کرو۔ ایہدا فائدہ ایہہ ہے کہ ایہہ تسی دھو کے دوبارہ وی استعمال کرن جوگا ہوندا ہے، ایہہ تسی استعمال کر سکدے ہو۔ اس توں علاوہ دوسرا ماسک ایہہ ہے جیہنوں سرجیکل ماسک وی کجھ لوک آکھدے نیں۔ ایہہ میڈیکل دے جیہڑے سٹوڈنٹ وغیرہ ہوندے نیں، اوہ وی نارملی وی ایہنوں استعمال کردے نیں۔ تے ایہدا تسی استعمال کرو، اور اگر تسی نہیں وی استعمال کردے، تہانوں نہیں ملیا، تے ایہدے لئی کوئی ڈرن والی لوڑ کوئی نہیں، کوئی مسئلہ نہیں ہے۔ اگر تسی افیکٹ نہیں ہو اس مرض توں، تے کوئی مسئلہ نہیں ہے۔ اور خدا دا ناں جے، صرف ایہہ مہربانی کرو، اپنے آپ نوں وی بچاؤ اس بیماری توں، اس مرض توں، اور دوجیاں نوں وی بچاؤ۔ اور کسے نوں جپھی لاؤن دی لوڑ نہیں، کسے نوں ہتھ ملاؤن دی لوڑ نہیں۔ عارضی طور تے ایہہ آزمائشاں نیں، ایہہ اک آزمائش دا ویلا ہے۔ رب کرے گا آزمائش دا ویلا گزر جائے گا۔ اور ایہنوں سوشل میڈیا دے اتے وی اتنا زیادہ مذاق بناؤن دی ضرورت نہیں۔ بہت سارے لوک جیہڑے نیں، مذہب نال بہت ساریاں چیزاں جوڑ رہے نیں کہ اج مسیتاں دیکھو کہ اوتھے نمازی نہیں جا رہے۔ خانہ کعبہ دے حوالے نال کجھ دوست گل کر رہے نیں۔ میرے بھراؤ، ایہہ آزمائش دا ویلا ہے۔ کسے اتے تنقید کرن دا، جگتاں مارن دا، کسے نوں اپنے توں نیچا دکھاؤن دا ایہہ بالکل وی ویلا نہیں ہے۔ اور جتھے گیدرنگ ہے، جتھے دو چار بندے اکٹھے ہوندے نیں، کوشش کرو اس طرح دی کوئی صورتحال نہ ہووے، اکٹھ نہیں کرو۔ اور رب خیر کرے کہ ایتھے ساڈے ملک دے وچ لاک ڈاؤن والی صورتحال نہ ہووے۔ لیکن جنہاں دے دفتراں وچ چھٹیاں ہو گئیاں نیں یا جنہاں دے بچیاں دے سکولاں وچ چھٹیاں ہو گئیاں نیں، کوشش کرو اپنے اپنے گھر وچ رہو، کیونکہ ضروری نہیں ہے تسی جیہدے گھر جاندے ہو، اوہناں دے وچوں اگر کسے نوں ایہہ وائرس ہو گیا اور تہاڈے نال تہاڈے ٹبر تک آ گیا تے تہاڈے نال تہاڈے بچے، سب لوگ متاثر ہو سکدے نیں۔ اور کوشش کرو کہ اگے توں اگے اویئرنیس پھیلاؤ اور نویں نویں ٹوٹکے کرن دی وی ضرورت نہیں ہے، کیونکہ ایہہ جیہڑا وائرس ہے، فی الحال ایہدے لئی دوائیاں بنائیاں جا رہیاں نیں۔ اور بعض لوگ غلط فہمیاں وی پھیلا رہے نیں کہ تسی کبوتراں دیاں جھلیاں کھاؤ یا اس حوالے نال ٹوٹکے کرو۔ رب رب کرو اور دعا کرو کہ اللہ کرے کہ جیہڑے ساڈے ویر، جیہڑے بھرا جتھے وی ایہدیاں دوائیاں بناؤن چ لگے نیں، ایہدے علاج لبھن چ لگے نیں، اوہ کامیاب ہون اور رب کرے کہ بڑی جلدی ایہدے اتے قابو پایا جا سکے۔ اور مشکل دی اس گھڑی دے وچ اپنی حکومت دا وی ساتھ دیو اور اپنے جیہڑے جتنے وی اوہناں دے میسجز، پیغامات آؤندے نیں، اوہناں نوں مثبت انداز نال اگے لے کے چلو۔ بہت مہربانی۔